جی سجنو، گاون سچیار دی قسط نمبر 17 حاضر ہے تے اس نوں لائک تے فالو کر لو۔ قسط نمبر 17 سنو جی۔ ہمت جھگڑا کریندا پیا ہے تے حسن باش شہزادی اپنے محل وچ بیٹھی ہے۔ عشق دے قلعے وچ اس سد ماریا، سہیلیو، چھ سہیلیو، سکھ، خوشی، سلامتی، حیرت، صحت تے غیرت، ایہہ بھج کے آ گئیاں۔ اکھے درداں دے کھوہ توں پانی بھر لیاؤ۔ گاگراں اخلاق دیاں انہاں دے سراں دے اتے ہن۔ اوہ چلدیاں درداں دے کھوہ تے وگ گئیاں۔ اگاں انہاں تکیا ہے تاں ہمت جھگڑدا کھڑا ہے مراداں نال۔ شہنشاہ صاحب گامن آکھیا، غیرت نوں غیرت آئی ہے۔ اس ہمت نوں درداں دی مال نال بنھ کے وچھوڑے دے کھوہ دے وچ لمکا دتا۔ پانی بھر کے گئیاں ہن تاں شہزادی پچھیا، حیرت، کیوں حیران ہے؟ اس آکھیا، کیڈا غلط کیتا ہے؟ کائیں؟ اکھے اس غیرت۔ ہمت نمانا دل بادشاہ دا بھیجیا ہویا مراداں نال لڑدا کھڑا ہے۔ ایہہ گئی، اوہنوں درداں دی مال نال بنھ کے درداں دے کھوہ دے وچ لمکا چھڈیا سوں۔ شہزادی آکھیا، کھوہ چوں کڈھ لیا۔ اس کڈھ لیاندا۔ ہلا گل دس۔ جی، دل بادشاہ بھیجیا ہے، شیشہ ہے تیرے کول آب حیات دا۔ اس آکھیا، اوہنوں جا کے آکھیں، وٹھن والی دی کائی چال اولی، بنھ کے تلا ٹھل پئی ہکلی، اگوں پتن سساراں، شینہاں چن چا ملی، آپ توں آویں وے ہور کوئی نہ گھلیں، ساڈی سک نئیں لہندی، باجھ کیتیاں گلیں۔ سنی وتڑدیاں بھیڑی دا ڈھول ٹراؤ اے، دسی نہ جاندا دیس کیہڑے نوں جاؤ اے، ودا ودے کریندا اے، وت ناں دا آؤ اے، تیر وچھوڑے دا تن میرے نوں لاؤ اے، تیر وچھوڑے دا تن میرے نوں لاؤ اے۔ جے توں چلیا ایں تاں ہنجوں نالے منہ چلیا، میں درد نہ جانی دیاں نہیں راہندی ٹھلیاں، میں آتن مورا اے، سنج دسن گلیاں۔ کدی پرت مہار نوں سیجاں مان سکھلیاں، گھوک وے رنگلا، تیرا کاٹھ کو کویہا، ایدوں کوئی سد مریندا، میرا سجنا جیہا، ہک ہور چا ماریں، اگلا من تے رہیا، عشق ڈھولے دا اے، مول نہ ہوندا بہیا۔ گھوک دے رنگلے تیرے منے ہن بیت دے، میتھے وی آئے پراہنے کسے ملک ولایت دے، پر سئیو کرو چا دائی کول وسن دے لائق دے، بھیڑی تے کدوں پیر آندن، جالو جھٹ تے سیت دے۔ جا، اس آکھیا، سد لیا۔ ہمت خوشی نال آ گیا۔ دل بادشاہ نوں آکھیا ہے، اوہ سدیندی ہے، میں مچھلی دریا دی، وے توں بگلا بن کے آ۔ دل بادشاہ ٹر پیا ہے، نظر وزیر ٹر پیا ہے، مشقت فقیر ٹر پیا ہے، سارا قلعہ ٹر پیا ہے، دلجو ٹر پیا ہے۔ جت ول آپ ڈلاندی، چانن لے گئے نالے۔ ایہہ آئن جی، وسوسے ملاح ہوری نال ہن، صبر دے چوبترے وی نال ہن، ناز و نیاز وی نال ہن۔ آن کے درداں دے کھوہ تے ڈیرا لا دتا نے، پیغام بھیجیا انہیں۔ سئیاں مہندی آندی گھول کے، ہن سبھاں ہتھ لا، تیرے کال گاون سہیلیاں، توں ہتھیں لاگ دیوا، توں نت اڈیکیں کھرل نوں، اج بوہیوں بیٹھا ای آ۔ جٹ پاسا جھلدا چیریا، کوئی خوف خطر دا راہ، ڈردا نہ یا موت توں، ہئی مرنوں بے پرواہ۔ جاؤ اوہنوں آکھو آ جاوے۔ اس دروازے کھول دتے، تکیا ہے عشق دا قلعہ ہے، محبت دا دروازہ ہے، شہرت دے بازار ہن، طمعے دیاں دکاناں ہن، ہرنام سیٹھ سودے تول تول دیندا بیٹھا ہے۔ دل بادشاہ آکھیا، میں شہزادے کول جاونا ہے، کجھ تحفے پیش کرنے ہن، کائی شے ہئی؟ اکھے بڑیاں چیزاں، کام، کرودھ، لوبھ، موہ، ہنکار، خودی، تکبر، تہمت، بہتان۔ دل بادشاہ آکھیا، شیواں بہوں گنیاں نیں، میرے کول پیسے نہیں۔ اس آکھیا، انہاں چیزاں دا پیسہ میں کوئی نہیں لیندا۔ ہور؟ اکھے یقین لے لینا تے ہر شے دیونی ہے۔ آکھدن گامن گل کریندا بیٹھا ہے، دربار وچ ہر بندے دی ہنجوں فر فر پئیاں کریندیاں، کیوں جو اوہ پہنچے کھڑے ہن، اعتراض کائیں کرنا۔ کھرے دمامے عشق دے مارو وگیا ڈوں، تیرا وس آکھی وے شہر وچ جس دروازے نوں، توں گھلیاں کیہڑے کم نوں، بیٹھا ہے راوی روں، تینوں چڑھ گئے کھوپے گرد دے، توں گیوں دلیلوں بھوں، کر وعدے یار مسیت دا، توں سکھے نین نہ سوں۔ رو رہی ہے ہر شے۔ چین چا پچھیا ہے، ہاں پھر گامن؟ اس آکھیا، شہزادی خوش ہو گئی۔ اس آکھیا، غیرت، جا کے حقیقت دے جالے وچ شیشہ آب حیات دا پیا ای، اوہ چا لے۔ مطلب کی ہے گل کرن آلے دا بھئی، ایہہ ایتھے آ کے بچ جاوے تاں وی گل حقیقت تے پڑ ویندی ہے۔ غیرت نوں آئی غیرت تے اس آب حیات پی چھڈیا ہے، شیشہ توڑ چھڈیا ہے۔ اسے گلوں اج تائیں جیمدی ہے۔ تاں ادوں حیرت حیران ہوئی۔ حیرت آکھیا، اوہ ویکھو کیڈا قہر کیتی کھڑی ہئی، شیشہ توڑ چھڈیا سو تے آب حیاتی پی چھڈیا سو۔ ایتھے آ کے گامن آکھیا، دل بادشاہ تے حسن شہزادی دیاں واگاں اختیار دیاں ترٹ گئیاں۔ کھیت ایمان دا شیطان مردود اجاڑ گیا ہے۔ مطلب کی اوہ برا کر بیٹھے۔ بادشاہ رو کے آکھیا، گامن۔ اکھے جی۔ منگ انعام۔ غازی خان چھوڑ دے تے ڈیرا اوہدے نال بحال کر دے۔ بادشاہ آکھیا، غازی خان میں عمر ساری نہیں چھوڑنا تے ڈیرے دا مالک تینوں بنا چھڈیا ہے۔ جوں داغ درڑا پینڈا، وچ کوساں پندھ ہزار۔ ایہہ دنیا بیلا حرص دا، وچ عزرائیل سردار۔ ایتھے گھوڑے دوڑے نفس دے، جیہڑے بہت تیز طرار۔ ایتھے بلعم بعور وی ڈھہہ گیا، بن رنڈی دا یار۔ میں تاں دنیا نوں ایڈیاں چنگیاں ہی نہیں جاندا، پر ایہہ آہدا جاساں، بادشاہ بندہ چنگا، پر زبان دا کچا۔ بادشاہ آکھیا، گامن، میں ایہہ جیہڑی کیتی اے، تینوں تولن کن کیتی اے بھئی کتنے پانی چ ایں۔ میں غازی خان دے ناں ڈیرا بحال کر چھڈیا اے تے اوہنوں آزاد کر دتا اے۔ ایہہ غازی خان نوں چھڑا کے گھر اپنے آ گیا۔ کہانی کیہو جہی لگی، دسیا ہے۔